बिस्मिल्लाहिर्रहमानिर्रहीम शरनुखबा की मुंग यो कैदा वेले वागदारा चद सहीहैन व अहादीस पकम बाने चद हुफाजो समलाहजात नहीं वो तो सहीहैन व आगा अहादीस इजमादा पदे बाने चब सहीह गण लिखी गया यो खुदाई च पागे द हुफाजो समलाहजात वी कैदा दावा चिवमा अदा ज़ालिका फलिजमा हासिल अला तस्लीम सिहती आवाद नमादा बहस वेलु चिमंग बशूरों को दे बांधे चिद सही है नो कम अहादीस दासिरी चिपाए बांधे बहस कई खलक दा ज़रूरी पदे बांधे वा चिजमुंगा खलकुता ना गज़ै मालूमी नवरता खबर मालूम बहस कम जय के रे पकम उसूल बांधे रे वो ले रे तो देवजना द किताब बस रोज वक्त पार उधरी गिस्तस तफसीली जायजा खुल मुंगा दा दे घंटे या दो घंटों कार न देख पदा ज़रूरी था तो देर पारा चा बहस मख तराशी चिकम कम रिवायाती प सही बुखारी और सही मुस्लिम के चगा मुंतकदुन फीह देख या उलमा इकराम पागेवान दे बहस देख खब अदाई चिमुंग सरा मुस्तखरज उमुन देशी दाबू नुआम बगर उसके चाहे तुम्हारा पला असरा गए या तासु के चा सर ने ब्याह माल रहा कैसा वक्त पारा मुस्तखरज दाबू नुआम क सही है नबांदी क सिर्फ प बुखारी और क सिर्फ प मुस्लिमी मुस्तखरज दाबू नुआम दा इलमी सुजू नहीं जमुंग खलक जे न पे जन या से जवाब न गई का ना जे वो पे जन है ना ब्याह जवाब को इंशाल्लाह इमाम बुखारी रहमतुल्लाह ताला अलैह पर किताब बांधे द टोल ना घट एतराज़ बुनियादी एतराज़ अब आ तेर दर्स के वेलू द एतराज़ ना असल के मुस्तशरिकीन उगले तार मुसलमानान एतराज़ात नहीं दा मुस्तशरिकीन उगले दी दागी पजड़ के चौंके द नबी करीम सल्लल्लाहु अलैहि वसल्लम सरा समीना मोहब्बत व ईमान निश्ता पदे वजह दागी पफाहम के चिकम एतराज़ राजी नागी प कुरान मग की वागी हदीस वानिम के दागी न खुश बाई नरा खफसोस मंगला पदे रस्मी मुसलमान राजी चिदी दागी अगा कम लुकमा लगा चबोल शेख अगी चिकम शेद अकबल खुले न गर्जोल रे तो जमुंगा दे दौर मुसलमान अगर आवाखी ना मुंग तनी नेख तो कलबोई दा हदीस तो कुरान खिलाफ दे कलब विदा हदीस हदीस सर मुतारिज दे कलब यो सोई कलब बल सोई मैं कह के चल रही तेर दर्स के माता उस पर यह उसल दिए किताब नु मगस्त हो तो जमातुल मुस्लिमीन द अमीर किताब दे तफहीम इस्लाम आ किताब वो रहे स्ताब बेशमेर सुजुनो के दागी सर इख्तलाफी उसूल अमदा गरी जिद हर चाक कम खशी का ना नाखी तफहीम इस्लाम डेर बुनियादी किताब है चिकम खलक पर हदीस एतराज़ की नागे हदीस आगे ने जवाब चेकी नागवी दा से एतराज़ पर कुरान अमराजी न कहते जानता अहले कुरान वे वाले हदीस न वे न्याप कुरान में एतराज़ तस्लीम करो जमा अहले कुरान वाले हदीस नाग नहीं मतलब कम चौस रिवाज देगा ना अहले कुरान मने अहलुल इल्म बिल कुरान अहले हदीस मने अहलुल इल्म बिल हदीस तो कुरान इलम च लरे द हदीस इलम लरे कम एतराज़ राजी दर बांधे नो आग शांत एतराज़ वो कुरान मजीद मराजी नो बार के फदास जुनस द कवल पगार दी और खदारा च सड़े दा लग लगूर किताब व मुखीस आबास मुमकिन तो जमंग लग नस्बतन उग छी मुंगना लेकिन जबास दा बुनियादी बास थे उन्होंने मने रोज़ द पदे बाप के कम जमुंगा चनन एतराज़ दे दागे ताल्लुक़ आगे वाक़े सर दे चपाए के द नबी करीम सल्लल्लाहु अलैहि वसल्लम पवार के दा अल्फाज दी चिड़ुम्बन वाहिराला लुम्बन वाह सर ताल्लुक़ दे लुम्बन वाहिराला मज़ है पदे रे तरदीदात कर या मुख्तसर मुख्तसर दिया मुहद्दिसाना ने दिख नंच कमसी जुकोमा नागा तासुता द हदीस द उसूल मुताबिक कोम कहता सो अहले इल्म
اصول پہ جنے احادیث ہم پہ جنے کم چا اہل علمی نا غی سرا بحث تا کتاب دیرہ کے قول پکار دی چاہی پوشی پا خبر باندے آ مشہور حدیث چکرا نبی کریم صلی اللہ علیہ وسلم تا لنبنے وحی رالا نسو اصول گورا قرآن خود لی دی یو شہر رمضان اللذی انزل فیہ القرآن ٹھیک دا تو دویم اصل انا انزلنا فی لیلت مبارکت نبی آبل اصل انا انزلنا فی لیلت القدر نصف پتہ لگی دا چی اقرا بسم ربک اللذی خلق کل نازل شوئے دے رمضان کے نازل شوئے دے رمضان کے نازل شوئے دے آغا میاش چی تیر شوا نبی کریم صلی اللہ علیہ وسلم تو وحی نرات لخ ادا وحی دا فترت مدب لگی گی اس تاکہ لگا سے ہوائی لگیا دے ہوائی میں لگیا کے گئے سمر زمانہ وحی نوا سوک بھائی درے کالا نوا سوک بھائی پنزا کالا نوا سورة المدثر کالا نازل شوئے دے فترت وحی نرستو فترت وحی اصل کے دو دل شوئے دے آل تا خلق دو گشی یاوڑم بنے فترت وحی دا آقا میاش تو کم نرا افتو کم نرا روزو کی دا چھ کلاغا نازل شو نبی کریم صلی اللہ علیہ وسلم لڑو وے فرمائل چھ ما پٹ کے خشیت والا نفسی آگے نہ سروز رست ویاس نو تو ویاس چلو امام بخاری رحمت اللہ تعالیٰ علیہ دا کم حدیث چھ ستامخ کے زگدم دا گن و زینو کی لگل دے اولی لکل دے درم نمبر باندھ بدلواہی کے کم حدیث چلے تین نمبر حدیث تدخ پدے حدیث کے آگا الفاظ نشتا کم چزویم تا ترست بیاد آگا حدیث دا کم چے مطلوب دے منگتا و تذکرہ کو دا گئے دا بیاد اے لکی امام بخاری رحمت اللہ تعالی رئی حدیث نمبر 4953 کے 4953 مرقم ڈیٹول کتابوں گور ہے دوزل شو پدریم زلی لکھے ادا پا 4955 کے 4955 سلورم زلوائیں دا لکھلے 4956 سلور مقاماتوں کے پا حدیث کے آغا اضافہ نشترے کم اچے پا دے آخری کے دا 6982 بحث چکے پا دے دا سے بکے پا دے کے دا واقع خلق خو بالکل علتا بدلواحی کیوں لگی اور ان بنے حدیث تاکر نموئی چاچے پا امام بخاری پا کتاب رد کر دے ناکہ دا سے نوئی چے پا دے تین نمبر حدیث کے آغا اضافہ نشتہ پا کم جزموں گے اعتراض دے نہ پا تین کشتہ نہ پا 4953 کشترے نہ پا 4955 کشترے نہ پا 4956 کشترے سلور مقاماتوں کے دغے اضافہ نشتہ یو مقام دا سرے 6982 چپائے کے دا اضافہ موجود دا کتاب التعبیر کے باب و اول ما بدے بھی رسول اللہ علیہ وسلم میں الوحی الرویا الصالحہ حدیث نمبر 6982 دا حدیث و ماغا حدیث تے ورقت اتلل یو سو بل سو دیچ دا روایت ختم کی فقال ورقا نام لم یات رجل قطو بما جیت بھی اللہ عودیا و این یدرکنی یوم کا انصر کا نصر معذرہ تردہ دے پوری دا روایت ٹول کے یو شانت دیکھ اور پسے دلتا کہ ثم لم ینشب ورقا انتو فیا وفطر الوحیو داد دے دے اندر الفاظ چکم دی داد زہری ابلاغ دے ادراج نہ دے ابلاغ دے یعنی بلغہو کذا ادراج نہ دے محدثین دے تے ادراج نہ دے ابلاغ دے حاضر من بلاغات الزہری دا ادراج دے راغلے یا مالا رو جا بیانے خان ثم لم ینشب ورقا ان توفیا وفطر الوحی فترتا حتی حزن النبی صلی اللہ علیہ وسلم فیما بلغنا حزنا
غدا منه مرارا كي يتردى من رؤوس شواهق الجبال. چکلا وحی بند شوا نو رسول الله صلی اللہ علیہ وسلم محزون شخ دا وحی کلا دا اون بنے وحی پسی اغا سور وزی دیخ نو بیا با دیوی دیو بار بار تا رات با دیر پارا چی زان دا غر دا سرنا راور غریخ فکل ما اوفا بزروت جبلن لکی یلقی منہو نفسو تبدہ لہو جبریل او کله چې به اراده وکړه چې ځان راوغورځي نو جبرائیل ورته ښکاره شو او به ویل یا محمد انک رسول الله حقا الفاظ به وي فیسکن لذلک جعشه وتقر نفسه زړه به په دې تسلی وکړه بیا به ځان راوغورځو فیرجعو فیذا طالت علیه فترة الوه غدا لمثل ذلک سبا بیا بروز بیا بروز بیا تر دې پورې چې سورۃ المدثر نازل شو دا وګوره تاسو په دې صحیح بخاری کې دا کوم اضافه چې وفطر الوحی فترۃ حتی حزن النبی فیما بلغنا فیما بلغنا ابلاغ دے زہری کنه دے تیر دا بار نه جواب ضرورت نشته دے دا ابلاغ دے دے امام زہری اته زہری دے ابلاغ موږ ذمہ دار نه یو پدې باندې شبہ دارا د ملاحد او اعتراض دارې چې یو سړی لږ غوندې تکلیف نشي برداشت کولې ناغه سړی به دومره تکالیف څنګه برداشت شي کوم چې تاسو دغه د بهادرې وایخ چې په هر غزا کې داسې قوي ولاړو په هر ځای کې داسې مستقل مزاج او داسې صابر او داسې شاکر او فلان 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 پدې نه بیا سو وي پدې نه بیا دویمه خبره داو کی چې کله یو سړی په دومره وړه خبره باندې صبر نشي کولی نو په لویو مشکلاتو کې څه صبر اختیار کی مطلب دا ہے چې دا هغه د ذات رو رو نفی کوي دا معتزله او ټول لیکلي دي معتزله او ټول وایي دا ملاحد ټول دا وایي دا خبرې کوي خو دا خبرې نادرستی غلطی دي ته دې مختصر جواب دغه دی چې امام بخاری رحمت الله تعالی علیه زه یو حواله ده چې ماته ملو شي نو بیا به ډېر بهترین خبر وشي خو کاش چې ماته ملو شي هغه دا ده چې حافظ ابن تیمیه رحمه الله ته دا منسوب ده دا خبره چې هغه وایي امام بخاری په دې 6982 روایت کې کومه اضافه کړې ده نو دې ثابتول دا غواړي چې دا اضافه په دې کې درست نه ده په دې وجه باندې هغه نورو ځایونو کې په کار دا و چې دا په بد الوحی کې دا لیکلی وی دا کومه اضافه چې دلته لیکي په کار دا و چې دا په بد الوحی کې لیکلی وی هلته یې ولې نه لیکلی او د ګڼو طرقو سره دا نقل کړه نو کومه چې صحیح وه هغه یې مخکې نقل کړه او کومه چې د ده په نظم صحیح نه وه نو هغه یې وروسته نقل کړه ځکه چې د امام زهري ابلاغ چې کوم دی دا درست نه دی صحیح نه دی اس حوالہ خلق ورگئی پا مجموع الفتاوہ بانے پا منحاج السنہ بانے گورو چھ کم نکل دا حوالہ پا نظر رضیخ پا بارکیف دا قتل غواری یعنی زمونگا اسلاف اگی ہم دے سلسلہ کے کار کردے پا دے باب کے چھ دے کے دا اضافہ پا خپلہ امام بخاری تا درست نخ کری تو زکا کم زکی چھ دا بد الوحی ضرورت و ذکرو نا علتا کے دا اضافہ نا علی کری تو ابن تیمیہ رحمہ اللہ جواب صحیح دے خو کاش دا نسبت اگر معلوم مشی گا نا چو آیا واقعی اشتا دے مونگا دے علمی جواب داو کو چی دا زہری ابلاغ دے زہری وی مونگ تا دا خبر را رسید لے دے او تاسو واقف یہ دے خبری نا چی کلی یو سڑے دا ہوئی چی ما تا دا خبر را رسید لے دے او دا میانز روات اگر ذکر نکی نو آیا دے حدیث تا صحیح حدیث ویلی شی یہ تا صحیح نشی ویلی امام بخاری رحمت اللہ تعالی علیہ روایت پورا نقل گئی دے دا پارا پورا نقل گئی چہ تا دا پکے بنیادی خبر راش اور دے اصول حدیث لحاظ سر ابلاغ دا زہری دلیل نہ دے لہذا دے امام بخاری پا ذات دے اعتراض غلط تے رسل اگر آگے تا مرفون ہوئی تاوز مونگ دارا
چه په صحیح بخاری کې مرفوع احادیث ایګه موضوع حدیث نشته ٹھیک دا چې دا اعلی معیار د صحت نوا کله کله بکې بعض روایتونه سب فر او تر وی اجدا مسله لیکن د صحیح بخاری په مرفوع روایتونو کې موضوع روایتونه نشته دا روایت مرفوع نه ده هلته پورا فل سٹاپ ده او فیما بلغنا دا غی دلیل لے چھے آلتا کی دا زہری ابلاغ دے لہذا دا اعتراض دا سر دا غلط تے چھے پا دے کے گندے کمزور روایت موجود دے اس دا حدیث ضعیف قول خونے شکول ہے بعد روایتو نمبر آزی دا سے چھے پا اے دا تا ضعیف ویلش اب راشی باس براشی خیر باس بٹول راشی داغ ضوف درجہ میں انشاءاللہ منگوا دیکھ کو متکلمین و مخکنی علماء پدی ڈر خکار کر دے وہ زماں مخت کم خبر ادا اگر دارا چد انکار حدیث پہ بنیاد کم سزونہ کئی خلق اس فتنہ دا غدا اب پائے کہ یسو مسائل دین اور نشتہ دے یسو مسائل غٹ غٹ مخکل دی چ حدیث پدے کے اکلد عائشے دخپل خاون سرا د لامبل ذکر دے لہٰذا دا اخلاقی بربادی پیدا گئی کله بدا اعتراض کی چې مسجد اقصی کله جوړ شوی دی او مسجد الحرام کله جوړ شوی دی تاسو وایئ څلوېښت کاله مو د و پکې کې داسې داسې اعتراضونه کوي دا خلک اسه پکې اوس نور پاگلان رال هغې د حدیث حجیت تسلیمی خومر عائشه باندې د هغې ته هم اعتراض دی اور داریں گے سحر نبی کریم صلی اللہ علیہ وسلم بانے مغیط اعتراض دائم انکار حدیث تلار کو لاول لی دا دی خپل و دماغ کے مسئلہ دا خپل دماغی مسئلہ برباد دا پر اما تیر درس کے ویلی سیدہ و ماما جی پر از مانگ لیو تو سیدہ و ماما چکم نکاح شوئے دے اخم پا ماشم بالی کے شوئے دا سے عیب نہ دیکھ اس منگا پیش نظر اس داری چې منگا خپلو متعلقین ہوتا اصل اعتراض و مخیو زے مخیو دا مخیو دا مخ کی چا کر دے دا ابن حجر دا کم اعتراض چې دل تک ہی خلق دا ابن حجر اسقلانی دا کتاب دے دے کتاب سے لڑ شیکور کی بیا دا خپل اگو رہے پہ دے دولسم جل کے صفحہ بار کے دے ہم دا کم آخری حدیث چرے 6982 تو دے لان دے صفحہ 359 نوالے تر 361 پورے دے حدیث مائے تفصیلی کلام نکل دے منگا با انشاءاللہ دے دے نا فیدہ لو حد یو ساری کے د پاغ منتقدن علیہ روایتونو کار کر دے کمو تا چے امام دار قطنی یا بل کمزوری وئی ضعیف ورتوئی پاغے دا کار کر دے دیر لگ روایتونو دا حسری چاگا دا تسلیم کر دے بار کے دا علمی بحث دے دا امام بخاری اختلاف کا نہ دیکھ اور منگا وائی چ صح الکتب بعد کتاب اللہ الباری الصحیح للامام البخاری دیکھیں شک نشتا لیکن دا صحیحت خدا مطلب نہیں جنہیں کہ کمزور شے نہیں انسانی جمع رہا یعنی جمع انسانی دا انسان نہ پ جمع و تدوین کے خطا پرات لیش دا زان اللہ مسئلہ دا اور خام خواہ دا شیخ اول چردا بخاری چونکہ دا بخارا ہو دا سمرقند ہو دا علاقے ہو دا جمیان دی اور دا عربیت خلاف یو سازش دے اور دا خراسانیان و سازش دے اور دا ایرانیان و سازش دے اور دا جوفی دے اور دا روافظ و سازشوں نے دی دا قسمہ پراپیگنڈی کئی خلق کم سڑی چیز ذکر کوم بار بار اب بل روز اغم آتا جمعے شپہ بانے بیا جمعے پروز ہم ٹیلی فونوں کو چدا سو جدا چد سیدہ فاطمہ رضی اللہ عنہا فضائل پا حدیث کی ڈیر دی نمار دیتا تھا سو تکلیف تھی سو تکلیف دیتا تھا وداغے نہ روافظ دا سے غلط استدلال کہی میں روافظ خود قرآن نے غلط استدلال کی تو قرآن میں پڑے دے اور ما یو روایت ہو دا سے نہ حدیث دا اہل بیت ہوئے کہ چا اللہم ہاولا اہل بیت ہمائے دے کیسا مسئلہ ہے صرف تو نبی کریم صلی اللہ علیہ وسلم یو لروا فاطمہ نمائے چاہ خم کم کر لی خود آگا دا پاس آگا سڑے ہم کم کر لے چاہ دا آگی خبری تو صحیح ہوئی دا سبی وقوف تھی آگے دا آیت چنا دلے دو تو نبی کریم صلی اللہ علیہ وسلم یو لرو جوندے ہو نو رکم زین راولی
مباهله وي ول ريج وندا دا جيوا خلق ده خپي باळे مي کیجي دار وافه جو کول دا خپل دماغي سم مسئله دي خلقو ته يره دا حديث په باب کې چې دا کوم احتياط ضرورت ته ایسوګ نه گئی دیکھ ضرورت ته خبر ده سيدا ميمونه ولاله هغه هغه ويل زو داخل شم نبي کې سلام فرما علامه عليك ام سلمہ رضی اللہ عنہ چلا رس لے خپل زبان ادرے گا چې دی کہ خدا مسئلہ شو چې ام سلمہ ولی ام المؤمنین نہ دا نو مے گور دا اللہ بندہ مباہلہ شوی دا مباہلہ وشے نہ لگا چې شے تا با کتلے چې نساء نہ نساء کوم نہ دو ابنا نہ او ابنا کوم پدی وا عمل کیدا کہ بنا کیا دا خو محض رضامن تے وخ او مولا تانوی رحم الله دې ډېر بهترین جواب لیکلی دی هغه ملفوظات کې مشته دی اما لیکلی هم د خپل کتابونو کې هغه وایي بعضې هوښیاران او دا استدلال کړی دی چې امهات المؤمنین په اهل بیت کې نه داخل رافض یاد کړی هغه دا تپوس کړی چې ام سلامه او علی د یو بل څه دي تپوس دی هغه د هغه لپاره اجنبی ده که نه ده مجھے کلا فاطمہ و حسنین جمع کی نہ آیا ام سلمہ ہی سر اوزے کے دی شیخ دیو سادر اللہ نے شریعت سے اصول دی دا عجیبہ مصیبت دائے چدا علماء دیوبندی عدید اخپل و مشرانو کتاب نبور دا اصل کے پراپیگنڈے نہ متاثر شیدہ پرویز دا پراپیگنڈے نہ یو بلا غٹ فتنہ دا آغا فتنہ زمونگ دے علاقوں کی ہزارہ کشتہ دے تو پروفیسر ہے طاہر ہاشمی سے بردو دے هغه دا کرتبونه ډېر کوي یو حبیب الرحمن صاحب دی کان دہلوی مذهبي داستان ہے کې یو لیدیس عالم دی یو حکیم و فیض عالم د ټول لړمنی فتنه دا هغې لیدیس عالم پیدا کړی وه حکیم فیض عالم صدیقی عمر عائشہ وایي دا کتاب دی هغه لومبی مصیبت هغه پیدا کړی کم کم سړی به سړی یادی تاسو وایي کنه لیدیس ښه خلک دی په دې کې داسې خلک موجود ابیا انکار حدیث تو رسیخ بولے آگا تھا ہم دماغ کے اور ڈس شعر چمر عائشہ کم وقت بولے شعر دس یہ غٹ کتاب اگلی کے لیے ہمارا رشتہ ہے عمر عائشہ ماں تو تحقیق بنیاد سر ہے تو تحقیق بنیاد اکمال لے کم جو صاحب مشکات لکھ رہے آگا دا ہوئی چھ د سیدہ عائشہ او داغه د خور د عمرون میاس کې لس کال فرق دی ودې بنیاد یې خره الګا پاگل تو اوسه لګه اکمال پکو مصادر وګره کې مراجع وګره او اس نه ده هغه یو غلطی کړی دا پاگل دی کې خلک هغه پسې روان شي دی کې جی ته دین حفاظت ته دین حفاظت نه رې بده انکار حدیث ته خلک مبوزه ته استدلال غلط ته اور یو سیدھی اجازت سے قرآن مجید ور کر دے بل سوکھتا چلا گئے مخالفتوں کی آیت کریم اشتر ہے واللہ لم یحزن دیو زنانہ حیض نہیں راغلے وغیر طلاق ملوشی ادا گئے عدت بسی قرآن مجید کھولے لے کہ نہ دے کھودلے کہ بالفرض نابالغ سر نکاح جائز نو قرآن داغ عدت لکھئی تاسو خو اهل قرآن دی کنه ما هو جواب وکم فو جواب حدیث پرې ده گپ لګی دا گپ لګول نه دی پکار او دا دې خلق دا بے بنیاد اعتراضونه دي او دا کئی زمونږ نوی نسل ته گئی سکولونو کې کالجونو کې مالا ته مدارسونه دا یو ډېر لوی تکلیف ده ماته چې دې تا مدرسو والا طلباء مسلمانان ښکاری او دا سکول او کالج ته چیزی نو دا ورته د مسلمانانو بچی نه ښکاري اولې بې دینه شو د هغې وجه دارا چې اهل حق مدرسو سکول کالج ته نه ځي د دې خیال لای چې هلته علم خرابیږي هلته علم نه خرابیږي هلته علم پته ولګیږي سړي ته چې کم سی ضرورت دی په دنیا کې دلته کې د علماو ماحول خو علمی دینی ماحول دی دې ته د فتنې اسپتن لګي تو فتنے پتہ ہلتے لکھی لے گی چلتا کہ دین نشتا تو چلتے دیندار سڑے رلشی ناگا گوری دے جائے کہ دا کم ہے دے جائے کہ دا کم ہے دے جائے کہ دا کم ہے آ صحیح مخنی ہوگی
زمونگ علماء بسو کی دی بس صرف کافر ہوئی بس دا کافر دی دا بی دین ہے دا مسئلہ نا مسئلہ دارا چی دا مسلمانانو 98% خلق کفر دوری دی زمان دا گلے دا مدرسو والاو نا چی دی بیچارگان دا خپل مدرسی نبار نوزی اوزی خلق دا کفر دا شرک دا بدعات و سترگو کی سترگی واچی و دا غی جوابو کی مدا مخنیوی با کول بگاری که دغه نشه کولو نه کم سے کم بیا په خپلو جماعتونو کې د سکول کالج یونیورسٹی سټوډنټان له ټایم ورکې وخت ورله ورکې هغې راغواړی په بعدې خبرې پوه کې روایتی انداز باندې ته قرآن مو وایې لیکچر شکل کې ورته خبر وکړه روایتی انداز باندې قرآن هغې نشي ویلی حدیث هم نشي ویلی خو دا فکر دی دا فکر تاسو وکړئ زمونږ ډیر مخکې دا نوجوانان چې کله جوړېدل نوجوانان شهادت توحید و سنت د هغې بنیاد الحمدلله ما ایښی وه د هغې چې کوم بنیادی منشور هم ما لیکلی په دې بنیاد کړو د هغې بنیادی ټریننګونه هم ما کړي وو بس وروستو شیطان هغه خپل کار کوي او وشو شیروان شو موږ بار کے دے طرف تا رقم چ ذمہ داری ہے دے طرف تو توجہ کے چ کم زمونگا سکولوں کے کالجوں کے یونیورسٹیوں کے سٹوڈنٹاں دی اگے لٹائیں وہ واسے ہفتہ کی اور روز میاش کی اور روز یو گھنٹہ لیکچر ابیا رہی ہے طبیعت مطابق چ میاش کے بغیر لگ بریک ہوئی گا نا سر چے سر تافیانے مافیانے سب یخ مخصوصنا قربانی ہو کے دس انشاءاللہ چ نتیجہ وا ڈیرہ بدل شیخ زمونگا اخبل امران شو اغم برباد شو بار کیف دا حدیث کم جمونگ وایو پا دیوان متقدمینو بحث کرده ده دیکھ دا آخری ٹکلا بلاغ ده دا امام زہری او دا امام بخاری صرف یوزے کی لی کہده او حال تکیم دا حدیث پا آخر کی لی کہده او پائے کی فی ما بلغوی فی ما بلغنا زہری سوئی مونگ تا دا خبر را رسے دلے ده لہذا دا اصول حدیث لیا سرا پا دے استراز نشتا یعنی کم خلق چا پا دے اعتراض کی چا دے اولی لی کہده دے جاہل دے اس کلیاتو نخ کلیت آرا چی یو سڑی تا یو روایت پکم اسناد راغلی او پکم انداز راغلی اب آگا شانتی لکھی جو کہ تو نقل گئی ہو تر امام بخاری غلطی نہ دا روایت اغت راغل دک کا شانت ہو کم چی صحیح نہ آگے پنزش پک ضائع ذکر کو کم چی صحیح نہ ہو آگے آگا شانت غیر صحیح نقل کو منگتا ددے دا پارا چی خلق پدے خبر پوشی چی ددے روایت استنادی حیثیت سرے زہری بانے تنقید دے تنقید آئے چدا زہری براغ دے زہری خپل اساتذہ ندی خود لی لہذا دا روایت رستو فیما بلغنا نرستو قابل قبول نرے خودی نے بدا ندی اس نو باہی جی زہری جی کم نے داشی ہو ادام نوے جی زہری رافی جو دادا اللہ حجت غوری زمان دو استاز محترم بویل کف زہری کو کوفے کی ہوا تک نہیں لگی زہری رافضی نہ کوفے دلے نہ کوفے دا نہ دلے زہری نہ خیر دا خدا اللہ خبر ہو تک بس تو استاد غیبت پہ جوڑ سکے اخبل کے اندر ڈر شیخ شمدہ سے بیا جواب نه ورځي نو بار کې دې علمی جواب دغه دی چې دا د زهري ابلاغ دی او دې ته مونږ ضعیف ویل شو زیات نه زیات لیکن دې ته موضوع نشي ویلی دا رستنه ټوکړه چې کوم دا د فیما بلغنا نه رستو دغه ټوکړه ضعیف ده خو اوس دغه ټوکړه دا کومه چې مونږ دغلته وایو آیا د دې نور څه ملګري شته دی یہ نور دا سے محدثین اس طرح چغیدہ نقل گئی تو دا عبدالرزاق ہم ذکر کر دا مصنف عبدالرزاق کے 9718 خوب ہے کہ آگے اضافہ نشترے کم اچھے دب امام بخاری پاخری ٹکڑا گیا تا شاہد ہو گورا دا پلی خبری دا پارا چھے مصنف عبدالرزاق کے حدیث نمبر 9718 پہے کہ آگے اضافہ نشترے کم چھے فی ما بلغنا یا فی ما بلغنی اغوی بار سوکھ دی رہا دن کا سوکھ کر دی رہا کر دے
دا نشته عبد الرزاق هل دا نشته دا اغم دا معمر روایت سره دا دا معمر روایت سره اغم نقل کړی دا او پای کې دغه د غرزولو والا الفاظ نشته دا معمر روایت کې البته یو سړی شته داسې چې پای کې دا سیز موجود دی او هغه دی صحیح ابن حبان صحیح ابن حبان الاحسان فی تقریب صحیح ابن حبان ریلو منے جل کتاب الوحی کے حدیث نمبر 33 اخبرنا محمد ابن الحسن ابن قطیبہ حدثنا ابن ابی سری حدثنا عبد الرزاق اخبرنا معمر عن الزہری اخبرنی عروۃ بن الزبیر عن عائشہ اس دائیو نے خبر مغی شروع کرے دا چا عائشہ رضی اللہ تعالیٰ عنہ ہو دا وقت لا پیدا نوا چا دا وحی رات لا سنگ دا دا حدیث نقل گئی کمو کسان نمو جتا اس تمہا آغا سل گنا دیر پکے یو حق پرس جماعت کے مناستی دن ناغی امدا اعتراض کئی چا عائشہ رضی اللہ تعالیٰ عنہ ہو آغا وقت لا پیدا نوا ناغا سنگ دا بد الوحی حدیث نقل گئی پتا تا ہوں گے حدیث وائی رس تو ان شاء اللہ نن خونے کی گیا خواکم حدیث کے چرادی چ رسول اللہ صلی اللہ علیہ وسلم شن ندا سے وہ خود دے داغے چکم لمبنے راوی دے صحابی نہ رس تو ہاں صحابی آگا صحابی ماگا وہ نو پیدا سنگ آگا داوئی چ نبی کریم صلی اللہ علیہ وسلم دا سے شن ڈے اور اپولے اپا گلان پدی پوئی گی نا دے تو وہی مرسل دا صحابی مرسل دا صحابی ضعیف نہیں وجہ داغے دائی چ صحابی ارسال نہ چان گئی یاد صحابی نو کی تو صحابی د صحابی نہ کہ ارسال کا فرق نشتہ ہے یا و صحابی ارسال کی د رسول اللہ صلی اللہ علیہ وسلم نہ اصول حدیث کے دا قید را چ صحابی او دا سے تذکرہ کی چ داغے تعلق غیب سے رہی یا غد جزا و سزا سر تعلقی نو کہہ دیں نسبت اگر نبی کریم صلی اللہ علیہ وسلم تو اوم نہ کی تو دا شان روایت حکمن صحیح مرفوع گنلش تو اصول خلاف لگے تھے اصول خلاف مگ دابر عزیز میرٹی صاحب چکم لمبا نے اعتراض کر دے میرٹی اور سڑے دے عالم دے حنفی ہندوستان کے دا کتاب چاپ شیم دے دار التذکیر لاہور کے چاپ شیم نالا پیدا گیا صحیح بخاری کی چند حدیث تھے کس دوجل کتاب ہی لکھ لگا اذان اللہ پیدا کہہ دے بسوں نے کہ دوں پکاری گا عام ملاوی کی منکرین حدیث سرف اغلوم بنے اعتراض آگے کر دے کم جب ان شاء اللہ زبل درس کے تاؤست صحابہ کرام اگی ارسال دا صحابوں نے گئی تو تابعی مرسل روایت تم منقطع ولیشی عظیف تو صحابی ارسال چکم دے اغا صعیب نلریخ و دا حدیث کم جمونگا وایو دا سیدہ عائشہ نقل لکھ سیدہ عائشہ فرمائی اول ما بدیا بی رسول اللہ صلی اللہ علیہ وسلم من الوحی الرویا الصادقہ تا دینا حدیث شروع کی بیا لرشی دے دو صفحے ذکر کی تو 219 صفحہ باندھے وئی وفطر الوحیو دیم لکھی ثم لم یمشب ینشب ورقا ان توفیا اگر وفات شو وفطر الوحیو فطرتن حتی حزن رسول اللہ علیہ وسلم فی ما بلغنا اور وہاں روایت تھے کہنا کم چلے امام بخاری دے یعنی دے امام بخاری اور دا سید ابن حبان الفاظ یو شان تریخ اور دا دا سید بخاری یو حدیث اور دے امام ابن حبان دا روایت دا یو شان تریخ لیکن پدی کی وہ اضافہ رکھ آگے اضافہ دیکھ اضافہ تھا بلزے نہ آگا اضافہ بلزے کے نا اب بلزے گرو تو دے نور آگا شانتی فکل معافا بے ذروت جبل کئی یلقیہ نفس ہو منہا تبدال ہو جبریل پدے حدیث کے سا مسئلہ رہا پدے حدیث کے مسئلہ رہا رہا چے دے راوی ابن ابی سری دے داغنم دے محمد بن متوکل محمد بن متوکل وکان کثیر الغلط
वकाना कसीर अलगलत उसूली लिहाज से अदा हदीस तो इब्न हिब्बान जगम दे कि बिलफरज देसरा मरगरत्या उनकी तो सही बुखारी रिवायत ये तो अभी मौजू आयु जक हर आग सड़े चा कसीर अलगलत भी खुदा रिवायत यो तरक अगर रिवायत में प्रेफोजुलिश अली इब्न अल-मदीनी कौल लिरा हर आगर आवी चाहे कसीर उल गलत थे दागर रिवायत मतरूक दे काबिल कबूल न रहे न पदे के दफी माँ बलगना सरा बल कमजोरी दा हमराला चेदे रावी मोहम्मद बिन मुतवक्किल कसीर उल गलत थे लिहाजा दा शाहिद सही न शो इमाम बुखारी रपार शवाहिद गुरु खुदा तो कौल लपार यो शाहिद दा रे तो दा शाहिद सही न रे दखल को निकार मको कहा जी जी ज़ईफ रिवायत थे यो दबल शाहिद शी बल दबल शाहिद शी नुसते जोड़ शी हसन नजार तारीफ मको कहा तो हसन तारीफ खुदा न रे तो हसन तारीफ के जो इमाम तिरमिज़ी लिखे रहे बखबल किताब के असर है आगा दारे च हर आगा हदीस च पाए कि कसीर उल गलत दसु ये हिफ्स शिकार ओ फलान नहीं दास रिवायतना ची ओसो जमशी ना गए तमंग हसन वायु दारे च तबास से राजा मकवा दा जी शायद शो दा शायद शो दा शायद काबिल कबूल न रहे दा मौजूद है जका दे रावी मोहम्मद बिन मुतवक्किल कसीर उल गलत है लिहाजा दाद इमाम बुखारी रहमतुल्लाह द रिवायत शाहिद निशी जोड़े दे दा हदीस दे 33 और सफ़ा 216 सही इब्न हिब्बान और जल्द अवल तदय उबल शाहिद हदीस दो सैदना अब्दुल्ला इब्न अब्बास रदी अल्लाह अन्हुमा तबक़ात इब्न साद जल्द अवल सफ़ा 196 तबक़ात दाय नुस्खा आम तौर तबक़ात उल कबीर वही देता अदे उबला मुहक़्क़िक़ नुस्खा काश चल तक गिरा अगर अरे बेहतरीन नुस्खा आ गए था तबक़ात उल कबीर वही दुख्तूर मोहम्मद उमर दागे मुहक़्क़िक़ दे सुख मिसरे आलम दे ताकि दर कहे कि जरता मखिला जान लाग पैदा के दा वो बिल्कुल लगड़ा रहा मदमराज ये किताब दे बस दिल्ली की सफ़ा उड़ुम्बे सफ़ उड़ुम्बी जल के सफ़ा 196 गए अखबराना मोहम्मद उबन उमर काल हदसनी इब्राहिम उबन मोहम्मद बिन अबी मूसा अन दाऊद इब्न अल हुसैन अन अबी गितफान बिन तर्रीफ दे या तर्रीफ दें अन इब्न अब्बास अन रसूल अल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम लम्मा नज़रा अलैल वहयु बिहरा मकसा अय्यामन ला यरा जिब्रील फहज़ना حزنا شديدا حتى كان يغدو الى ثمير مره والى حراء مره يريد ان يلقي نفسه منه فبين رسول الله صلى الله عليه وسلم كذلك عامدا لبعض تلك الجبال الى ان سمع صوتا من السماء فوق فرسول الله صلى الله عليه وسلم سائقا للصوت ثم رفع راسه فاذا جبريل على كرسي من السماء والارض متربعا عليه يقول ان هذا مضمون اغد خود دے راوی سوگ دے محمد بن عمر दासमा याद सादल पगारी मोहम्मद बिन उमर के तो नहीं भेजने का ना बे वकार डे खराबी दा मोहम्मद बिन उमर बिन वाकिद च खलक मुंग अगता पलंड अल्फाजों के वाकिदी वायु दा द वाकिदी खबर रहा वाकिदी संग सड़े रे इमाम बुखारी रहमतुल्लाह तारीख़ उस्सगीर जल्दो सफ़ा 283 की लिखी चे मोहम्मद बिन उमर अल वाकिदी अबू अब्दुल्लाह अल असलमी मदनी काजी बगदाद तरकू हो आ मतरूक दे मतरूक आगर आवी भी चिया खुद आगो के जब बयानी डेर आवाज़ है और याद आ गलते दुम रडीरी शिवी चागा खपल गलती मनीना द पोयोलो बावजूद आगर रिवायत आगर आई मतरूक इमाम बुखारी हुई चिकम सल के मतरूक है दागा हदीस अगस्तल जायज़ नहीं और दार आवी मतरूक दे
محمد بن عمر الواقدی متروک دے چکل متروک شو و دا غد دا روایت کم چی مونگتا امام ابن سعد لکی دا روایت قابل قبول ندیخ دا سید تاریخ الاوسط کیم لکلی تاریخ الاوسط جل چار صفحہ 923 مسلسل صفحات تھی نو سو تئیس ماتم خاں ابو عبداللہ علیہ السلام قاضی بغداد ترکو ہو دیکھ لکھی دا متروک الحدیث تھی الجرح و تعدیل کے امام ابن ابی حاتم لکھی جل عتم کے صفحہ 21 لکھ تفصیلی حالات لکھ لے یونس بن عبداللہ وی قال لی الشافعی امام شافعی ماتو الکتب الواقدی کذبن دا واقدی کتاب نٹول درو دن دے امام احمد بویل کان الواقدی یقلب الحادیث احادیث کو بے قلب کو قلب حیر پیر سا مطلب دیو حدیث سند واخلا ناغی سر دبل حدیث متن لگو اور دبل حدیث متن را واخلا ناغی سر دبل حدیث اس ناد لگو تاکہ سب بیان ہی لگا یعنی یو متن لا رواخلا روخ صحیح متن ناغبل سند سرو لگو اور داغے ناغا متن لرے کا ناغے سرا بل لگو ایسا کرتب دارخ اسحاق بن راہوے وی چے انہو عندی ممن یزع الحدیث اسحاق بن راہوے وی زما پنیز دبا حدیث و ذکول یحیی بن معین وی لا یکتب حدیث الواقدی لیس بشین تد حدیث تے انہوں نے لکھلش بیاوی دا متروک الحدیث تے بیاوی یحیی بن معین وی نظرنا فی حدیث الواقدی فوجدنا حدیثو عن المدنیین عن شیوخ مجهولین احادیث مناکیر یعنی دا مدنی استاذانونا منکر روایتونا دے نقل کئی بیا نور دا سے غلطے خولی نبیا اور پسی وئی فترکنا حدیثہو منگا داغ روایتنا پدی و جب رے خودل دا کم روایت دے ابن سعد چرے داغے ہم مرکزی کردار چکم دے اگر محمد بن عمر واقعی دی وکان کذابا یدعو الحدیثا متروک الحدیث لہذا دا شاید ہم صحیح نش دے امام بخاری رحمت اللہ تعالیٰ رے چی کم روایت پیش کرے دا راغے دو شاہدان شو پا دیکھ یو شاہد ہم صحیح نہ دیکھ درہم شاہد اگر دے امام طبری دے کتاب دیکھ دے امام طبری تاریخ طبری تدینم دے تاریخ الامم والملوک عام تاریخ دے راغو اور دے دے جلدو اور صفحہ نمبر 48 49 دے بارت کے آغا اضافہ دا چاغا پہس یو روایت کی نشترے متن دا حدیث کے یو منکر اضافہ اگر دارا چھ دے دڑم بنے شپے تذکرہ کی ہم دغه روایت دا کم چمنگوایو چھ رسول اللہ صلی اللہ علیہ وسلم بزان دا غر نرا ورزو نو پدغه روایت کے دے دا اضافہ گئی چھ رسول اللہ صلی اللہ علیہ وسلم تا اڑم بنے وحی پا خوب کے شوی وخ اڑم بنے وحی وردا پا خوب کے شوی وخ یہ ہو گورا حدیث تے حدیث کے داری چھ کرا ما تا نبوت شروع کے دو دڑم بنے شپگ میاشتے وما صحیح خوب نلی دل مثل و فلق الصبح اجی دا خبر رہا دا خدلتا کہ دے دا حدیث متن کی لگی چے اذا کانت اللیلت اللتی اکرمہ اللہ فیہا برسالتہ ورحم العباد بہا جاہو جبرائیل بیمر اللہ فقال رسول اللہ علیہ وسلم فجاءنی وانا نائمن جبریل راغ مالا ازودوما بنمت من دیباج فیہ کتاب فقال اقرا فقلت ما اقرؤ نکارت مانے پوش نکارت پدے کے دارے چہ دا صحیحین نہ بلکہ دا مجمع علیہ حدیث خلاف کے رمبن وحی دے کے دس خی
د خوب خیخ د دی وجه دا حدیث منکر خوش شو منکر شدخ او بیا رستو پدے کیا خبری دی چے خلق ما تے شاعر او مجنون بوئی نبی ما ویل چلا اعمدن الى حالق من الجبل فلا ترحن نفسی منه فلا قلنا فلا استريحن قال فخرجت اريد بذلك حتى اذا كنت في وسط من الجبل سمعت صوتا من السماء يقول يا محمد انت رسول الله وانا جبريل قال فرفعت راسي للسماء فاذا جبريل في صوره رجل صاف فلان فلان یعنی آگے عبارت پدے کے موجود دے خودے کے ہو یو دا منکر قول لکھ ادویم درے سند لگو گورا سند دارے چے دو امام طبری رحمہ اللہ استاد سوگ دے حدثنا ابن حمید محمد بن حمید رازی دا مجموعہ کے بیاو گورے دیو دو سو زیونہ بکی سوالی کلی شوی جدا ہو کذاب دیکھ محمد بن حمید ابن حمید پنم مشہور دے او دا راوی دے چا دا ہوئی چے اسڑے راشی او زان اور دی کنا بو نبی کریم صلی اللہ علیہ وسلم پا قبر وانے بیا وی دا حارث مزنیو دا غیر راوی دا صاحب دے حدثنا ابن حمید قال حدثنا سلمہ سلمہ بن فضل الابرش دار ایوم کذاب دیکھ ابن حمید و سلامہ دا دوڑا راویان دے کمزوری دیکھ تو دا شاہد ہم صحیح شاہد نہ دے زکا چ دا کذابین دیکھ ادویم دا چ پر روایت کے دن نکارت ہم موجود دیکھ تدے درو والو شواہد ہو اس ستائید نجوڑی گی دامنگ نشو تسلیمو لے چاو دائے دے امام بخاری دا حدیث داغی ٹوکڑے دا پار شاہد شکم چلی گلی دے لہذا تو اے خبر ادا دا چدا کم اضافہ دے امام بخاری پا کتاب کے فی ما بلغنا سر لگلی دی دا ابلاغ دے دا زہری او دا قابل قبول ندر دیسرے ابل شاہد ہم کے دیش اگر شاید کتاب کو ماسر انیش ترے البتہ داغے پرنٹ تا سلم آغس ترے فاقیہی اور ڈیلوے عالم دے فاقیہی داغے کتاب دے اخبار و مکہ اور داغے دو صفو فوٹو سٹیٹ میں آغس ترے صرف دیر پارا جتا اس تا کہ مل فرس لکے تھے جو لکے دان سر داغے سلورم جل لے اصفہ 86-87 کے داٹو لبارت تے روایت نمبر 2420 حدثني عبد الملك بن محمد عن زياد بن عبد الله عن محمد بن اسحاق قال حدثني وهب بن كيسان انه سمع عبد الله بن زبير يسأل عبيد بن عمير الجندعي اخري راوي سوق دي عبيد بن عمير جندعي دار راوي دي اخري دار راوي سوق دي اگر حال ذکر کئی در رسول اللہ صلی اللہ علیہ وسلم دڑم بنے وحی او پے کے دغ الفاظ لکھی کم چے پتہ کر روایت کی جزان دا غر نرا غرزوم تو دے کے دا ذوف سشتر ہے کہ نشتہ دے کے دا ذوف شتر ہے تو ذوف دارے چدا عبید بن عمیر جندعی دے پیدا شوے دے دو رسول اللہ صلی اللہ علیہ وسلم پہ زبانے کے لیکن دے صحابی نہ رہ آخری راوی دے تابعی رہ آخری راوی عبید بن عمیر جندعی عبید بن عمیر جندعی دا تابعی دے تابعی دا تابعین انہ ہم روایتون اخلی پدے وجہ مرسل روایت کدا حناف و پنیزبان قابل قبول وی دے دار جا اخبر اصولی پچا زبردستی مکو اخ دا فقہا اصول دا حدیث دا قبل اولو جدا دی اور دا محدثین اصول دا قبل اولو جدا دی اور دا فقہ احناف دا قیدرہ چے مرسل روایت قابل قبول لے ٹھیک دا بس قبل اولو لیکن دا محدثین و آخری رائے دارا چے مرسل روایت قابل قبول نہ دے ضعیف دے بولے پدے وجہ بانے چے کلات
تابعی د نبی کریم صلی اللہ علیہ وسلم د زمانے سے خبر گئی تو دا خو ممکن دا چې دا خبره در صحابی نه اوریدلی، امکان خوش تر دے گا، لیکن د دې امکان هم شتره چې دا د یو کمزوری تابعی نه اوریدلی، دا دواړه امکان شته. په دې وجه ته مونږ صحیح نشو ویلی تر کې پورې چې دو دو نه چار غوندې مونږ ته نه معلوم چې آو دا روایت در فلان کی صحابی نه اوریدلی. او چې کله دې ارسال وکړو د صحیح مسلم مقدمه کې دا لیکلی دی چې زمونږ آخري فیصله د محدثینو دا ده چې مرسل روایت قابل قبول نه دی. ولې؟ نو وجه دا کړه چې که هغه ارسال هغه د صحابي نه کړي د دې امکان شته دی خو ټیک ده، خو که ارسال یې تابعي نه کړي، بلکې ډېر تابعین داسې شته دی چې هغه د تبع تابعین نه ارسال کوي. مرسل روایت چې مونږ ګورو زه به تاسو مثال نو ښیم دغه، یعنی وی به تابعی روایت وا بیانی ارسال وکړي، ارسال کې یو کړی نه هدف دو به هدف وي، ځکه د هغه استاد به تبع تابعي. چې کله دې ځای ته خبره ورسیږي نو څنګه مونږ مرسل روایت ته صحیح هوایو؟ مرسل روایت صحیح نه دی. مرسل روایت کې ذوح بار کې موجود دی، دومره ده چې که بالفرض یو صحیح روایت نشته موجود، د خبرې تعلق سا عقیدې سره نه دی، عمل سره دی، او د قیاس نه بیا مرسل روایت غوره دی. او ځان له خبره شو حناف څه اصول دي؟ د قیاس نه ضعیف روایت غوره دی که غوره نه دی؟ د قیاس نه ضعیف روایت غوره دی، په دې وجه باندې غوره دی چې زه خپل عقل جنګوم نو یو ضعیف روایت به والم. که ډېر داسې احادیث ته دا احادیث حدیث کم د قهقهې جو دی، حدیث القهقه، مونځ کې سړی په بڑک بڑک وخاندې مونځ یې خو مات چې ټیک ده، داسې ولې ماتېږي؟ احناو مذهب شته که نشته؟ علام المقین کې وګوره حدیث خو ډېر شدید ضعیف دی، لیکن چونکې په دې باب کې د احتیاط ضرورت ہو، نس نو موجود، په دې وجہ احناف وغیرې ترجیح ورکړه، دې ګناه نه دی کړی، هغه قبول کو. بیا ډېر داسې سوزونه شته، ابن قیم کله کله په دې وقاریږي که هغه وایي چې ګوره دغه روایت منکر دی تاسو قبول کو عام وسط، خو مونږ تا د صحیح حدیث خیو چې مرتبه کې وا دغه حدیث نه صحیح، تاسو په هغه عمل نه کوئ. لکه غسل یوم الجمعۃ فرض علی کل مختلف، په دې تاسو ولې عمل نه کوئ؟ دا ضعیف خو دی بے شک، لیکن دغه روایت نه زیات ضعیف خو نه دی، په ګما چې تاسو دغه بل مسلې بنیاد خیر. هغه ابن قیم علمی بحثونه گئی، خلق داوی کنه احناف سره نه لګی دا خبر نه، هغه علمی خبره گئی او هغه ټول آئم مو سره گئی دیش نه آئره تر امام ابو حنیفه تردیدات راغس نور پریخی د امام احمد هغه اختلافات وګوره، ور سره د امام شافعی په کې هم وګوره، دا علمی اختلاف نشي، دا بیا ذاتی اختلافات چې ځکه به خلق بد غنی، علمی اختلاف چې بیا ټول سره ذکر کړي. دا مسله زمونږ د غلا چې مونږ هر یو سیز هغه ته د مسلک چشمه لګو، نو یو خدای چې دا روایت مرسل دی، شاهد د ابن حبان کې مسله وا، شاهد د ابن سعد کې مسله وا، شاهد د طبری کې مسله شو، او شاهد د اخبار و مکه د فاقهی کې یو دغه مسله شو، او دویم دا چې په دې کې او راوی دغه ته وایي زیاد بن عبدالله بکائی، زیاد بن عبدالله بکائی، دا مختلف فی راوی دی. مختلف فی څه ته وایي؟ مختلف فی راوی هغه چاته وایي چې علماء جرح و تعدیل دا په باره کې آرا مختلف ساتي، یعنی څوک داغه وساقت ذکر کی لیکن څوک هغه ضعیف ګڼي. دا سے راوی داغه روایت هغه شاید پتہ اور نشی راتلی، ځکه یو روایت مرسل شو یو وجه نه ده، یو خو مرسلم شو ابل راوی پکې دا سر راغی چې هغه مختلف فیه، خو دا سلور شواهد پرې ټوله دنیا کې موجود دي. ته دې خبرې چې دا ابلاغ دے د زهری حدیث صحیح نه ده. امام بخاری رحمه الله کا پدې کې فی ما بلغنا نه ویلې نو بیا هغه مجرم و، خو چې کله هغه ولیکل چې فی ما بلغنا خبره ختم شوه،
حدیث پدې کتابونو کې موضوعي حدیثي کې نه هغه سند ذکر کوي کنه ذکر کوي چې کله یو څوک سند ذکر کړه خپل ذمہ داری خلاص کړل دا اوس د سامع کار دی چې هغه حدیث ته هغه ولټي دا هغه سند نه دی باسو کې نو که سند صحیح دی قبول لیکي او که سند صحیح نه دی نو پریږدي اوس موږ نه اهل شوی یو نو موږ خو څه آسان کار دا کړی مشکات نه ټول آسانۍ لرې کړی خلک خو پرې خوشحاله یې موږ پرې خفه یو سند ویل لرکی دا حدیث ته حدیث نه چې تا سند لرې که حدیث برباد کړه ختم شو دی دا اوس وایي بیا بقل ور دی یو سبزی دی بس ترے بادرنگ خرڅو بل غشې د اسناد چې کومه فائده را کم سے کم دغه دا چې اسناد خو معلوم دی ګان اوس مشکات کې د احادیث او د ضعف څه وجه له بنیادی ٹھیک ده په هغه باندې چې کوم سیز حاوی دی جدا دی الله به هغه دغه د نیت په بنیاد اجر ورکوي هغه دا و چې زمونږ د طلبا چا چې صحاح نه ویلی نو دې تا د احادیث متون یادول وګار دی دې د پاره هغه آسانی لري کړل دغه لحاظ سره خو ټیک دی خو بیا د بل سیز لحاظ ساتل پکار وو هغه دا چې زه دې متون صحیح نقل کوم لیکن هغه خیال نه دی ساتل په کې ضعیف نه بلکې موضوع احادیث هم لیکلی نو مسله هغې جوړه کړه موږ ته مسله یې په دې جوړه کړه چې د حدیث کم مذاق موږ وړاو په دینی مدرسو کې چې طالب علم سره د حدیث د سند پته وي نه د هغې نه د صفحم پته وي نه د هغې نه د استنباط پته وي بس صرف دا پته وي چې دا د فلانی امام مذهب دی دا د فلانی امام مذهب دی مذاق موږ وړاو په مدارسو کې د حدیثو خو د هغې نتیجه دا شو چې دا هر چا فوکس په مشکات دی ته دیوبند د لوی نه لوی عالم ګوره د هغه حواله به صحیح مشکات المساوی حالای چې مشکات المساوی اوریجنل سورس نه دی د حدیث لپاره اوریجنل سورس نه دی دا کمزوری پیدا شوې په دې وجه باندې دا چې حدیث موږ د حدیث په طور نه ګورو بار کې اخدارن ما د امام بخاری رحمه الله د یو هغه روایت نه بحث کو چې اب بلاغی روایت ده اگر چې اړې رست رہے لیکن د مخالفون اعتراض شروع کیږي دغه نه مستشرقین هغه شروع د حدیث د بدل وحی نه گئی نو بدل وحی کې په خیانت ته پوه شوې چې امام بخاری کوم سلور زیونه کې دا حدیث لیکل دی په کې هغه اضافه نشته لري کوم چې په پنځم ځای کې نو په کار دا و چې ټول ناخر کې ذکر کړی څنګه چې امام بخاری د ټول ناخر کې ذکر کړو 6982 کې نو چې دې اعتراض کوو نو په کار دا ټول اخر کې وکړي تا مخ کې ولې گئی دې ته وایي دال میں کچھ کالا کالا ہے اصل څه شی دا حدیث د حجیت د ختمولو کوشش نور څه نه د حدیث د حجیت ختمولو کوشش څنګه لري چې نبی کریم صلی اللہ علیہ وسلم په ذات باندې د حدیث نه اعتراض پیدا کی نو بیا وصابیت ای دا چې دا حدیث ټول د عجم و ذکر دی لیکن اوس مطلب نشته خدا کم خلق چې دا لګی ای کنه پښتانه وی چې ان جنخری کې وګ نخری نه بوی دینه دی کنه پښه مونږه پیژنو چې کم سره منکر حدیث ته کم منکر حدیث نه دا غې ټون نه پته لګی دا انداز نه پته لګی د بار کې دا حدیث دی رټول نه مخې لګل دی نو دی وای دا ما دې مخ کې تذکر وکړ ان شاء الله دا سیز بس تاسو لګ وخت اخلي وخت په دې اخلي چې صحیحینو کې تقریبا 7 روایتونه رښتې چا منتقد نه لہ دي اتیا لګ وک په دواړو کې 80 لګ وک به دا غینا او بحث کول په غیره اسنادی لحاظ سره او بیا دا سیوم چې آیا واقعی هغه استدلال صحیح دی کم چې خلک ته دا کافی دی اپولو قولی حاضر استغفر الله.